لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. محمد دیا کی تعریفاں سونا ماں. چلو میں پہلی واری آیا ہوں، جتنا نہ کرو کہو سبحان. محمد دیا کی تعریفاں سونا ماں، میں مدنی دیا کی تعریفاں سونا ماں، میں آقا دیا کی تعریفاں سونا او دی کالی کملی تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں. بڑا ظلم مکے دے ظالم کماؤندے، بڑا ظلم مکے دے ظالم کماؤندے، راواں دے وچ سن جو کنڈے بچھاؤندے، راواں دے وچ سن جو کنڈے بچھاؤندے. او نال لئی بھی سونے نے منگیاں دعاواں، او نال لئی بھی آقا نے منگیاں دعاواں. میں مدنی دیاں کی تعریفاں سونا واں، یتیماں دے وارث غریباں دے حامی، یتیماں دے وارث غریباں دے حامی. جی شاہی تو بہتر جنہاں دی غلامی، ہاں شاہی تو بہتر جنہاں دی غلامی. او دی خاک قدماں دی سرما بناواں، او دی خاک قدماں دی سرما بناواں. میں آقا دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں. نبی جی دے روضے تے رحمت برس دی، ہاں آقا دے روزے تے مدنی دے روزے تے مکی دے روزے تے رحمت برس دی. تے دیدار جس دے نو دنیا ترس دی، دیدار جس دے نو دنیا ترس دی. او دے باجو کس نو میں دل وچ وساواں، او دے باجو کس نو میں دل وچ وساواں. میں مدنی دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں. مختصر الحمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے معزز بھائیوں دوستوں بزرگوں, جتنے تک میری آواز جا رہی ہے, میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں, اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا. یقیناً میری تہاڈے کول اج پہلی حاضری ہے. دعائیں جنہاں بھائیاں نے اج اس پروگرام دا اہتمام اور انتظام کیتا, اللہ سارے دی امینتاں تاوشاں کوشاں اپنی بارگاہ عالیاں دی قبول فرما لے. میرے تو پہلے ماشاءاللہ تسی کثیر تعداد اندر خطابات سماعت فرما چکے ہو. میرے بعد خطیب پاکستان قاری القرآن برادر اکبر محترم جناب قاری احمد حسن صادق صاحب حفظہ اللہ تعالی بڑا شاندار خطاب فرمان والے. آؤ ذرا توجہ فرما کے دو چار باتاں اپنا پردیسی بھائی مہمان سان کے سماعت فرما لو. کوشش کراں گا او باتاں کراں جنہاں دا مینوں ہی فائدہ ہوئے تے تہانوں ہی. حضرات, او لوگ بھی بڑے ہی خوش نصیب اور خوش قسمت لوگ ہیں کہ جنہاں واسطے اللہ دے ولی اولیاء نیک لوگ نمازی لوگ رحمت اور برکت دیاں دعاواں کردے نے. یقیناً وہ بڑے خوش نصیب لوگ. اسی طرح وہ بھی بڑے خوش نصیب اور خوش قسمت لوگ نے کہ جنہاں واسطے انہاں دے بڑے والدین دعاواں کردے, ماں باپ دیاں دعاواں وی بندے نوں اتار دیندیاں نے. ماں باپ دیاں دعاواں لیا کرو, بد دعا تو بچیا کرو. ماپیاں دیاں دعاواں بندیاں نوں تار دیندیاں نے تے ماں باپ دیاں دعاواں بندیاں نوں مار دیندیاں نے. حضرات, اے لوگ بھی خوش نصیب نے, مگر میں ان خوش نصیب لوگاں دا ذکر کرنا چاہنا, ان خوش نصیب اور خوش قسمت لوگاں دا تذکرہ کرنا چاہنا جنہاں نوں رحمت تے برکت دیاں دعاواں محبوب کملی والے نے آپ دتیاں نے, جنہاں واسطے رحمت تے برکت دیاں دعاواں میرے پیغمبر نے آپ فرمایا تے نبی پاک دیاں دعاواں جنہاں نوں لب گئیاں انہاں نوں پھر اللہ نے کیویں رحمت برکت نال نوازیا. اج دا میرا جڑا سبق جڑا تانوں سنان لگا اے مضمون ہے. آو ذرا توجہ فرما لو, غور کرنا اللہ دا قرآن کی کہہ رہے. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائی. اللہ رب العالمین فرماندے نے, خذ من اموالہم صدقتا تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. اللہ رب العالمین فرماندے نے, دنیا کائنات دے لوگوں, کائنات دے رب نے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے, اے کملی والے سونے محبوبہ, جی اللہ جی آرڈر کیے. اللہ فرماندے نے, خذ من اموالہم صدقتا تطہرہم وتزکیہم. اللہ رب العالمین فرماندے نے, دنیا کائنات دے لوگوں, توجہ کرنا ذرا, غور کر دے جانا, جامعہ مسجد ہادہ دے اندر آنے والے آن, قرآن و سنت دی بات نو سماعت کرنے والے آن, سونے ویراں سائی وحال تو آن والا مہمان تیرا ویر, تینوں پیغام دے کر کے جانا چاہندا, گل سننا ذرا. اللہ فرماندے نے, خذ من اموالہم صدقتا تطہرہم. فرمایا, کملی والے انج کرو نا, اپنی امت دے لوگاں کولو صدقہ حاصل کریا کرو, یعنی انہاں دے مال دی زکات لے لیا کرو, انہاں دیاں فصلاں دا عشر لے لیا کرو, انہاں کولو صدقہ لو گے, انہاں دے مال دی زکات لو گے. اللہ فرماندے نے, تطہرہم, انہاں دا مال پاک ہو جائے گا, انہاں دا ظاہر بھی پاک ہوئے گا, انہاں دا باطن بھی پاک ہو جائے گا, انہاں دی دنیا بھی چنگی بن جائے گی, انہاں دی آخرت بھی بہتر بن جائے گی. اللہ فرماندے نے, تاکہ پاک ہو جاون, انہاں دے مال دے اندر برکتاں آ جاون, اللہ دی طرفوں رحمتاں پیدا ہو جاون. اللہ فرماندے نے, سونے آئے,
انہاں کول زکات لے لو انہاں کول عشر حاصل کر لو تاکہ انہاں دا مال پاک ہو جاوے انہاں دی دنیا آخرت چنگی بن جائے تو تاخیر ہو و تو زکیہم پاک ہو جائے گا انہاں دا مال پھر اللہ فرماندے نے بھی ہاں وصلی علیہم فرمایا جدو انہاں کول زکات لے لو انہاں جدو انہاں دی فصلاں دا عشر لے لو اللہ دے رستے اندر جدو اے لوگ مال خرچ کر دے ون پھر انہاں لوکاں واسطے ابو پیغمبر علیہ السلام نو اللہ فرماندے نے سنیا بھی ہاں وصلی علیہم پھر انہاں واسطے رحمت دیاں دعاواں کریا کرو انہاں واسطے برکت دیاں دعاواں کریا کرو ان صلاتا کا سکن لہم کیونکہ تواڈیاں دعاواں تواڈی امت نو بڑا فائدہ دین گیاں تواڈیاں دعاواں تواڈی امت واسطے باعث رحمت اور باعث تسکین بن جان گیاں تواڈیاں دعاواں تواڈی امت دے بڑے کم آن گیاں تواڈیاں دعاواں انہاں دے مال اندر برکت دا سبب بن جان گیاں تواڈیاں دعاواں انہاں واسطے مغفرت دا سبب بن جان گیاں تواڈیاں دعاواں انہاں واسطے عظمت تے شان دا باعث تسکین دا سبب بن جان گیاں ہاں لوگو توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ اس نبی نو اعلان فرما رہے نے سونیا تسی دعا کریا کرو اللہ دے کولوں اپنی امت دے حق اندر کریا کرو ایدے بارے اللہ دا قرآن ایک دوسرے مقام تے اعلان کیتا اللہ فرماندے نے لقد جا رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ رب العالمین فرماندے نے دنیا کے لحاظ دے لوگو جڑا مومنین نو اسی پیغمبر عطا کیتے مومناں دے وچوں پیدا کیتا اللہ اکبر یعنی انہاں لوگاں دے وچوں ہی پیدا کیتا اے تے انہاں دی رشد و ہدایت واسطے پیدا کیتا اللہ فرماندے نے جڑا پیغمبر اساں تانوں عطا کیتا وے او نبی بڑا مہربان نبی اے بڑا قدردان نبی اے بڑا رؤوف رحیم پیغمبر اے بڑا کریم پیغمبر اے اپنی امت دا غم برداشت نہیں کردا اس امت دا دکھ برداشت نہیں کردا امت نال بڑا پیار کرنے والا امت نال بڑیاں محبتاں کرنے والا پیغمبر اللہ رب العالمین فرماندے نے حریص بن کے آئے نے امت واسطے یا حریص ہونا علیکم اللہ فرماندے نے حریص بن کے آیا تواڈے واسطے ہرس لے کر کے آیا اللہ اکبر سونیا گل سنی نا ذرا ہرس میرے دل اندر بھی موجود ہے ہرس تواڈے دل اندر بھی موجود ہے حریص ہر بندہ ہی ہوندا ہے مگر ساڈی ہرس ہو رہی آمنہ دلال دی ہرس ہو رہی اللہ اکبر میری تیری ہرس کیے میں اللہ کو دعا کرانگا اللہ کو جائیداد دا سوال کرانگا تسی اللہ کو دعا کرو گے اللہ کو جناب دنیا دی دولت دا سوال کرو گے کوئی اور بندہ اللہ دے کو دعا کرے گا تے کائنات دے رب کو اولاد دا سوال کرے گا ماشاءاللہ توجہ ہے ماشاءاللہ تھکتا نہیں گیا توجہ کرو بول دے نہیں جی میں تو تھکے ہی پئے اسی اتنا لمبا سفر کر کے آئے اسی نہیں تھکے تو تسی تھک گئے ہو توجہ فرماؤ ذرا اللہ رب العالمین فرماندے نے میں اسا اپنے پیغمبر نو حریص بنا کر کے بھیجیا ہے میں عرض کر رہا ہوں انہاں لفظاں دے اندر میں ترجمہ کریا کرنا سوڑیا حریص ہر بندہ ہی ہوندا ہے میرے دل اندر بھی ہرس تواڈے دلاں دے اندر بھی ہرس اسی اللہ کول دعا منگاں گے اولاد واسطے اسی اللہ کول دعا منگاں گے جائیداد واسطے اسی اللہ کول دعا منگاں گے کوٹھی تے بلڈنگ واسطے اسی اللہ کول دعا منگاں گے جناب زمیناں تے مرجاں تے گاراں واسطے اگر گل سننا نہ توجہ تے راڑ میرے نبی کیسے حریص پیغمبر بن کے آئے آقا نے جدوں بھی اللہ کول دعا کیتی ہے نہ نوٹ واسطے کیتی ہے نہ ووٹ واسطے کیتی ہے جدوں بھی اللہ کول دعا کیتی ہے نہ جائیداد واسطے کیتی ہے نہ اولاد واسطے کیتی ہے جدوں بھی دعا کیتی ہے اس امت دی بہتری واسطے کیتی اس امت دی برکت واسطے دعاواں کیتیاں اللہ اس پیغمبر نو اعلان فرما رہے نے بہا وصلی علیہم سونے اپنی امت واسطے دعاواں کریا کرو رحمت تے برکت والیاں دعاواں اور لوگو توجہ فرمانا غور کر دے جانا کس نبی نو اللہ رب العالمین فرما رہے نے انہاں دے بارے اللہ دا قران اک ہور مقام تے بولیا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین
اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو اساں اپنے پیغمبر نو جہاناں واسطے رحمت بنا کر کے بھیجیا میرا نبی انساناں واسطے بھی رحمت بن کے آیا جڑا نبی جناں واسطے بھی رحمت بن کے آیا جڑا نبی حیواناں واسطے بھی رحمت بن کے آیا جڑا نبی پرندیاں واسطے بھی رحمت بن کے آیا نوریاں واسطے بھی رحمت بن کے آیا ناریاں واسطے بھی رحمت بن کے آیا خاکیاں واسطے بھی رحمت بن کے آیا عرب والیاں واسطے رحمت بن کے آیا عجب والیاں واسطے رحمت بن کے آیا زمین والیاں واسطے رحمت بن کے آیا آسمان والیاں واسطے رحمت بن کے آیا اللہ اس نبی نو فرما رہے نے وی ہا وسلیا علیہم سونیا امت واسطے دعاواں کریا کرو جڑا نبی ہے ہی رحمت للعالمین جدو امت واسطے رحمت دی دعا کرے گا امت واسطے برکت دی دعا کرے گا پھر اللہ کنا کرم کرے گا کیویں برکتاں نازل ہون گیا ہاں لوگو توجہ کر دے جانا تے قسم رب ذل جلال دی چھوڑیا اے تے اسیاں نا جو نبی دی سنت دی خلاف ورزی تے اتر آئے اے تے اسیاں جو پیغمبر دی محبت دے اندر داڑھی بھی رکھنا پسند نہیں کر دے اللہ کو اکبر اے تے اسیاں نا جو دعویٰ ضرور کرنے ہیں پر سنت اپنانا پسند نہیں کر دے مگر رب ذل جلال دی قسم میرے نبی نے امت دے نال محبت دی انتہا کر دیتی وفا دی انتہا کر دیتی اتنا پیار کیتا اتنا اللہ کو اکبر امت دے بارے اتنا خیال رکھیا اتنا فکر کیتا اللہ فرماندے نے سونیا دعاواں کریا کرو تے میرے نبی نے حق ادا کیتا صحیح البخاری دی روایت محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو کائنات دے رب نے ہر نبی نو ہر پیغمبر رسول نو ایک خاص دعا عطا فرمائیے تے جتنے اللہ دے نبی آئے جتنے اللہ دے پیغمبر رسول آئے دے ہر نبی نے دنیا دے اندر ہی اللہ کولو دعا مانگ لئیے دنیا اندر ہی اللہ کولو سوال کیتے ہر پیغمبر نے اللہ کولو دنیا اندر دعا مانگ لئی اج مینوں پتہ لگ جائے کہ میری فلاں دعا رد نہیں کیتی جائے گی تے میں دنیا اندر دنیا داری دے سوال کراں گا مگر میرے نبی نو دسیا گیا محبوبا اے دعا تانوں خاص تحفہ دتی گئی ہے جدوں جو منگو گے عطا کیتا جائے گا جڑا سوال کرو گے پورا کیتا جائے گا آقا فرماندے نے میں او دعا دنیا اندر کیتی کوئی نہیں ہے او سوال میں دنیا اندر کیتا ہی کوئی نہیں ہے محبوبا کا دل ہی نہیں کیتا آقا فرماندے کل قیامت دا دیہاڑا ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا وفا ویکھی ہنتی آ نبی دی تیرے نال وفا پیار ویکھی ہنتی آ تیرے نال میرے نبی دا پیار اتنی محبت کملی والے نے کیتی ایڈا حق ادا کیتا محبتاں تے وفاواں دا حضور فرماندے نے قیامت دا دیہاڑا ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ غمزدہ ہوئے گا سورج لوکاں نوں تانبے دی طرح تپا رہا ہوئے گا ایسے عالم دے اندر جدوں کسے چیز دا کوئی سایہ نظر نہیں آئے گا ایسے عالم دے اندر جدوں 50,000 سال دا طویل دن ہوئے گا تیرے ماں باپ تیرا ساتھ نہیں دین گے تیرے سجن تے بیلی تیرا ساتھ چھوڑ جان گے تیرے اپنے بیگانے تیرے کم نہیں آن گے آقا فرماندے نے میں ادوں سجدے چ پہ جاواں گا اللہ دی بارگاہ دے اندر رو رو کے کائنات دے رب دے سامنے دعا کراں گا جڑی خاص دعا کائنات دے رب نے مینوں عطا کیتی ہے دنیا تے میں اس واسطے کوئی نہیں کیتی جدوں قیامت والے دن میری امت دکھی ہوئے گی میری امت پریشان ہوئے گی میں سجدے چ پہ کے دعا کائنات دے رب دے سامنے کراں گا اس امت دی مغفرت واسطے کراں گا اس امت دی بخشش واسطے کراں گا اس امت دی بھلائی واسطے کراں گا میرے نبی سجدے چ بہ کے میرے تیرے واسطے دعاواں کرن گے اس نبی نو اللہ نے آکھیا سنیا دعاواں کریا کرو منظر بڑا پیارا ہوئے گا میرے نبی سجدے دی حالت دے اندر اللہ دے سامنے انتجاواں کر رہے رہے اللہ فرمان گے سنیا اپنا سر مبارک اٹھا لو دسو کی کہنا چاہندے ہو کرو سوال تہاڈا سوال منیا جائے گا تے شاعر نے بڑی پیاری ترجمانی کیتی ہے مندر کی بنیا پیا فرماندے نے رب نے کرم دی چھاں کرنی ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦਾ ਕੋਈ ਚਲਾ ਗਿਆ ਨਾ ਸਾਡੇ ਪੰਜਾਬ ਦੇ ਰਾਵੀ ਦੇ ਇਲਾਕੇ ਅੰਦਰ ਦੇ ਆਹ ਤੇ ਉਹ ਮਹਿਮਾਨ ਸੀ ਬੜੀ ਦੂਰੋਂ ਵਿਚਾਰਾ ਥੱਕਿਆ ਟੁੱਟਿਆ ਹੋਇਆ ਆਇਆ ਤੇ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਡੇਰੇ ਤੇ ਬੈਠਾ ਹਾਂ ਵੀ ਪਰਾਹੁਣਿਆਂ ਕੀ ਖਾਣਾ ਪੀਣਾ ਜੀ ਕੋਈ ਠੰਡਾ ਪਿਆ ਦਿਓ ਗਰਮੀ ਬੜੀ ਹੈ ਉਹ ਗਿਆ ਘਰ ਉਹਨੇ ਕਿਹਾ ਕਰਮ ਵਾਲੀ ਲਿਆ ਲੱਸੀ ਪਰਾਹੁਣੇ ਨੇ ਪਵਾਈਏ ਬੜੀ ਦੂਰੋਂ ਆਇਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਲੱਸੀ ਤਾਂ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਪਈ ਹੋਈ ਹੈ ਪਰਾਹੁਣੇ ਨੂੰ ਪਿਆਵਾਂਗੇ ਜਾਗ ਵਾਸਤੇ ਰੱਖਾਂ ਕਹਿੰਦਾ ਲੱਸੀ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਪਾਣੀ ਪਾ ਤੇ ਜਿੰਨੀ ਮਰਜ਼ੀ ਵਧਾ ਥੋੜੀ ਲੱਸੀ ਲਿਆ ਜਲਦੀ ਕਰਕੇ ਉਹ ਲੱਸੀ ਜਨਾਬ ਪਾਈ ਨਾ ਜਦੋਂ ਗਲਾਸ ਅੰਦਰ ਲੱਸੀ ਥੋੜੀ ਸੀ ਉੱਤੇ ਪਾਣੀ ਪਾਇਆ ਸ਼ੀਸ਼ੇ ਦਾ ਗਲਾਸ ਸੀ ਵੱਡਾ ਸਾਰਾ ਉਹ ਪਾਣੀ ਪਾ ਕੇ ਜਦੋਂ ਭਰ ਲਿਆ ਗਲਾਸ ਉਹ ਲਿਆਉਂਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਫੜਦਿਆਂ ਫੜਾਉਂਦਿਆਂ ਜਦੋਂ ਪਰਾਹੁਣੇ ਕੋਲ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇ ਲੱਸੀ ਥੱਲੇ ਬਹਿ ਗਈ ਪਾਣੀ ਉੱਤੇ ਆ ਗਿਆ
ਜਦੋਂ ਪਾਣੀ ਵਾਜੇ ਹੋ ਗਿਆ ਤੇ ਪ੍ਰਾਹੁਣਾ ਆਉਂਦਾ ਵੀ ਥੱਕਿਆ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਬੜਾ ਤੇ ਲੱਸੀ ਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਬਹੁਤਾ ਕੰਮ ਹੋਇਆ ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਬਹੁਤੀ ਥੱਕੀ ਪਈ ਹੈ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਚਲੋ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਏ ਤੇ ਤੁਹਾਡਾ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਪਹਿਲੀ ਕੰਮ ਹੋਇਆ ਪਿਆ ਆਓ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਤਰਾ ਗੌਰ ਕਰਨਾ ਮੈਂ ਲੰਬੀ ਚੌੜੀ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰਨੀ ਬਸ ਦੋ ਚਾਰ ਮਿੰਟਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਤੇਰਾ ਪਿਆਰ ਕਰ ਲਓ ਯਾਰ ਜੇ ਆ ਹੀ ਗਿਆ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹੋ ਹਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅਜੇ ਨਾ ਅਸਲ ਜਦੋਂ ਮੈਂ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੋਲਣਾ ਨਾ ਤੁਸੀਂ ਆਪੇ ਫਿਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿਣੀ ਏਡਾ ਪਿਆਰ ਵਾਲਾ ਜੁਮਲਾ ਰੱਬ ਨੇ ਕਰਮ ਦੀ ਛਾਂ ਕਰਨੀ ਰੱਬ ਨੇ ਕਰਮ ਦੀ ਛਾਂ ਕਰਨੀ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਮੰਦਰ ਕਿਉਂ ਇਹ ਗੱਲਾਂ ਕੀ ਫਰਮਾਣਗੇ ਸਾਰੇ ਸਜਦੇ ਵਿੱਚੋਂ ਉਠਾ ਲੈ ਸੋਹਣਾ ਸਾਰੇ ਸਜਦੇ ਵਿੱਚੋਂ ਉਠਾ ਲੈ ਸੋਹਣਾ ਮੈਂ ਕੋਈ ਤੈਥੋਂ ਨਾ ਕਰਨੀ ਮੈਂ ਕੋਈ ਤੈਥੋਂ ਨਾ ਕਰਨੀ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਮੇਰਾ ਇਮਾਨ ਮੇਰਾ ਤਸਵਰਾਂ ਦਾ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਣਗੇ ਕਿ ਪਹਿਲਾਂ ਛੱਡ ਦਿਓ ਮੇਰੇ ਉਮਤੀ ਸਾਰੇ ਪਹਿਲਾਂ ਛੱਡ ਦੇ ਮੇਰੇ ਉਮਤੀ ਸਾਰੇ ਅਗਲੀ ਗੱਲ ਮੈਂ ਤਾਂ ਕਰਨੀ ਅਗਲੀ ਗੱਲ ਮੈਂ ਤਾਂ ਕਰਨੀ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਅੱਲਾ ਕੀ ਫਰਮਾਣਗੇ ਅੱਲਾ ਦਾ ਵਾਦਾ ਵਾਲਾ ਸੌਫਾ ਯੋਤੀ ਕਾ ਰੱਬੂ ਕਾ ਫਤਰਦਾ ਅੱਲਾ ਦਾ ਵਾਦਾ ਸੁਣਿਆ ਕਿ ਅਮਦ ਦਾ ਦਿਹਾੜਾ ਹੋਏਗਾ ਉਮਤ ਦੇ ਮਾਮਲੇ ਅੰਦਰ ਤੁਹਾਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ ਖੁਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ ਅੱਲਾ ਕੀ ਫਰਮਾਣਗੇ ਸ਼ਾਇਰਾਂ ਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਮੰਨਦਾਰ ਮੇਰਿਆ ਸੁਣਿਆ ਜਿਹੜਾ ਤੇਰੀ ਮੰਨਦਾਰ ਅੱਜ ਜੰਨਤ ਉਸ ਦੇ ਨਾ ਕਰਨੀ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਆਹਨੂੰ ਕੋ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੀ ਹਾਂ ਵਾ ਸੱਲਿਆ ਲਈ ਸੁਣਿਆ ਉਮਤ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਿਆ ਕਰੋ ਇਨਾ ਸਲਾਤਾ ਕਾ ਸਕਨੁਨ ਲਹੁਮ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਤੁਹਾਡੀ ਉਮਤ ਵਾਸਤੇ ਬਾਇਸੇ ਰਹਿਮਤ ਬਣਨਗੀਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਤੁਹਾਡੀ ਉਮਤ ਵਾਸਤੇ ਬਾਇਸੇ ਹਿਦਾਇਤ ਬਾਇਸੇ ਤਸਕੀਨ ਬਣ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਉਮਤ ਦੇ ਵਾਸਤੇ ਆਹਨੂੰ ਗੁਣ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੁਆਵਾਂ ਦਿੱਤੀਆਂ ਕਿੰਨਾ ਖੁਸ਼ ਨਸੀਬਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਰਹਿਮਤ ਤੇ ਬਰਕਤ ਵਾਲੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਿੱਤੀਆਂ ਆਓ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰੇ ਸਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਜਾਣਦੇ ਹੋ ਕੌਣ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਹੈ ਇੱਕ ਦਿਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਆਏ ਨੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਮੈਨੂੰ ਬੜਾ ਸ਼ੌਕ ਹੈ ਬੜੀ ਮੇਰੀ ਤਮੰਨਾ ਤੇ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਾਦੀ ਫਰਮਾਇਆ ਮਹਬੂਬਾ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਡੀਆਂ ਹਦੀਸਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਿਆ ਕਰਾਂ ਤੁਹਾਡੇ ਫਰਮੂਦਾਤ ਨੂੰ ਹਿਫਜ਼ ਕਰ ਲਿਆ ਕਰਾਂ ਯਾਦ ਕਰ ਲਿਆ ਕਰਾਂ ਵਾਹ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਤੇਰੇ ਸ਼ੌਕ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਜ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨ ਨੂੰ ਸ਼ੌਂਕ ਹੈ ਸ਼ਰਾਬ ਪੀਣ ਦਾ ਅੱਜ ਸਾਡੇ ਨੌਜਵਾਨ ਨੂੰ ਸ਼ੌਂਕ ਹੈ ਜ਼ਨਾਕਾਰੀਆਂ ਕਰਨ ਦਾ ਸਾਡੇ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਸ਼ੌਂਕ ਹੈ ਲੋਕਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਗੈਰਤ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਕੱਢਣ ਦਾ ਸਾਡੇ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਸ਼ੌਂਕ ਕ੍ਰਿਕਟ ਤੇ ਬਿਲੀਅਰਡ ਖੇਡਣ ਦੇ ਮਗਰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਤੇਰੀ ਸੋਚ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਪਰ ਮੈਂ ਮਹਬੂਬਾ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਏ ਤੁਹਾਡੀਆਂ ਹਦੀਸਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਿਆ ਕਰਾਂ ਮਗਰ ਮੇਰੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹਾਫਜ਼ਾ ਬੜਾ ਕਮਜ਼ੋਰ ਏ ਮਹਬੂਬਾ ਮੈਨੂੰ ਗੱਲਾਂ ਯਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ ਦਿਲ ਬੜਾ ਕਰਦਾ ਹੈ ਖਾਹਿਸ਼ ਤਮੰਨਾ ਬੜੀ ਏ ਪਰ ਮੈਨੂੰ ਗੱਲਾਂ ਯਾਦ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ ਮਹਬੂਬਾ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰੋ ਨਾ ਕਹਿਣਾਤ ਦਾ ਰੱਬ ਮੇਰਾ ਹਾਫਜ਼ਾ ਮਜ਼ਬੂਤ ਕਰ ਦੇਵੇ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਮੈਨੂੰ ਹਦੀਸ ਦਾ ਆਲਮ ਬਣਾ ਦੇਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਸੁਣਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੁਆ ਦਿੱਤੀ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਨੇ ਰਹਿਮਤ ਤੇ ਬਰਕਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਇਹ ਕਹਿਣਾਤ ਦਾ ਰੱਬਾ ਮੇਰੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦਾ ਹਾਫਜ਼ਾ ਮਜ਼ਬੂਤ ਫਰਮਾ ਦੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੂੰ ਦੀਨ ਦਾ ਆਲਮ ਬਣਾ ਦੇ ਅੱਲਾ ਕੋ ਅਕਬਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਦੀ ਕਰਾਮਤ ਅੱਲਾ ਕੋ ਅਕਬਰ ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਲਿਖਦੇ ਲੋਗੋ
نبی پاک علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ دے وچوں حدیث دا کوئی سب تو بڑا حافظ نظر آئے گا تے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نظر آن گے۔ کون ابو ہریرہ؟ لوگوں نبی پاک علیہ السلام دیا 5000 تو زائد حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے کول آندے رہے۔ آ کر کے کہندے اے کملی والے سنیا محبوبا اللہ دے نبی جان دیو میں غریب آدمی ماڑا بندہ واں میں بڑا غریب بندہ واں محبوب سنیا میرے کول ایک چھوٹا جا تھیلا اے ایک تو شادان میرے کول موجود اے محبوبا ایں دے اندر تھوڑیاں جیاں کھجوراں رکھیاں ہویاں نے اللہ دے رسول دعا فرما دیو برکت تے رحمت دی دعا کر دیو میں غریب آدمی ہاں ماڑا بندہ واں۔ کئی مرتبہ حضرت ابو ہریرہ بھوک دی وجہ کر کے مسجد نبوی اندر بے ہوش ہو کے ڈگے ہوندے سن مسلماناں سندا رہنا نا ایمان والے علماء دے کول گلاں سندا رہی نے او حضرت ابو ہریرہ کے اندر محبوبا دعا کرو نا اللہ میرے ستو شادان اندر برکت پا دے کیونکہ صحابہ جان دے رہے ان صلاتا کا سکن اللہ کو نبی پاک دیاں دعاواں بڑا فائدہ دیندیاں نے باعث رحمت باعث تسکین بن جاندیاں نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے بارے میرے نبی نے دعا فرما دیتی ہے برکت دی دعا دیتی حضور فرماندے نے ابو ہریرہ انج کرنا یار کدی وی اس تو شادان نو خالی نہ کر دے وی ساریاں کھجوراں ایک واری باہر نہ کڈ دے وی محبوبا کرنا کیے پر میں بس جدوں تینوں ضرورت بن جائے نا بسم اللہ پڑھ کے اندے وچوں کڈی جانیاں نے تو استعمال کیتی جانیاں نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے تو شادان اس تھیلے اندر کھجوراں پیاں نو میرے نبی نے برکت دی دعا کیتی ہے تے مسلماناں پھر پتہ ہے کتنی برکت ہوئی ہے اللہ نے کیویں رحمت کیتی ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے لوگوں اے دے وچوں کھجوراں میں آپ وی رج رج کے کھاندا رہیا واں میں لوکاں نو وی کھواندا رہیا واں صدقہ کردا رہیا واں کلواں دے حساب نال صدقہ کیتیاں کتنی دیر کھادیاں ہفتہ کھادیاں نہیں نہیں مہینہ کھادیاں نہیں سال کھادیاں نہیں سال تو وی گلاں اگے دیاں پر میں حتا کہ حضرت میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیا فانی تو رحلت فرما گئے نے کھجوراں ہجے کھادیاں جا رہیاں نے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور پاک آ گیا وے آپ دا دور جناب 2.5 سال دے قریب خلافت میرے ابوبکر نے کیتی ہے اینا جناب 2.5 سالاں دے اندر کھجوراں کھادیاں جا رہیاں نے کھوائیاں جا رہیاں نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے خلافت دا زمانہ آیا 10 سال دے قریب خلافت میرے عمر نے کیتی ہے اینا 10 سالاں دے اندر او کھجوراں جنوں نبی پاک نے دعا دیتی ہے اس تھیلے وچوں کھادیاں گئیاں لوکاں نوں کھوادیاں گئیاں کھوائیاں گئیاں نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا دور پاک آ جاندا ہے 12 سال دے قریب خلافت میرے عثمان نے کیتی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے لوگوں انہاں 12 سالاں دے اندر حضوراں میں آپ وی کھاندا رہیا واں میں لوکاں نوں وی کھواندا رہیا واں صدقہ وی کردا رہیا واں انہاں 12 سالاں دے اندر وی کھجوراں نہیں مکیاں پر میں ایک دن مدینے دی سرحد دے باہر پھردا پیا واں آواز دین والے نے آواز دیتی ابو ہریرہ ابو ہریرہ ہاں آن والے آ سوال کرنے والے آ گل کیے انہیں کہا تو ایتھے پھری جانے مدینے دے بازار اندر نبی دا دورا دماغ شہید کر دیتا گیا وے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا ہے ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے مدینے اندر کوہرام مچیا پیا وے اللہ کو اکبر مدینے دے اندر نبی دے دورے دماغ نو شہید کیتا گیا انہاں دی زوجہ محترمہ دی انگلیاں کٹ دتیاں گئیاں نے بلوانیاں بڑی زیادتی کیتی ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے لوگ میں دکھ اندر آ کے پریشانی اندر آ کے دوڑ لائی ہے مدینے دے وال تے میری عادت بن چکی سی اس کو شادان ہمیشہ میں اپنے کندھے نال اپنے کول رکھیا کردا سی اللہ کو اکبر کیتے گم نہ ہو جاوے فرماندے نے میں دوڑ لا دیتی دوڑدا میں جدوں اللہ کو اکبر مدینے دے اندر آیا حضرت عثمان دی شہادت دی خبر سن کے نہ پریشان ہویا سی دوڑدا جدوں آیا تے تو شادان تھیلا میرے کول رستے اندر کیتے ڈگ جاندا ہے میں واپس جا کے بڑا تلاش کیتا بڑی محنت دے نال کوشش کیتی کہ لب جائے فرماندے نے مینوں تو شادان تھیلا دوبارہ لبیا کوئی نہیں ہے فرماندے نے لوگوں قسم رب ذوالجلال دی وے نبی پاک دی دعا دار دٹ ویکھیا جے فرماندے اللہ دی قسم اے سنیا مینوں تھیلا گم ہو گیا میرا او ڈگ کے گم ضرور ہو گیا وے مگر اون دے چ کھجوراں ہجے وی نہیں سی مکیاں
ایڈا نبی پاک علیہ السلام دی دعا دی برکت اینی کرامت حضور دیاں دعاواں دی اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم محبوبا تواڈیاں دعاواں امت واسطے باعث رحمت باعث تسکین بن جاندیاں نے آ لوگو توجہ کرنا آخری باتاں تے میرا سلام نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں رحمت برکت والیاں آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ میرے نبی دے بڑے پیارے صحابی کوفے دے علاقے دے رہن والے سن ایک دن میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے سلام عرض کیتا وے آقا فرماندے نے عروہ آ گیا جی محبوبا آ گیا واں پر میں عروہ بنو پتہ لگا تو تجارت بڑے سونے انداز نال کرنا ہے تاجر بڑا سیاڑا وے محبوبا چنگا نام اللہ دا اے دسو تسی کی کہنا چاہندے ہو آرڈر فرماؤ حکم کرو نا کا فرماندے نے عروہ پتہ لگیا تیری تجارت دا اے میرے کول ایک دینار لے جا اے دینار منڈی دے اندر جا کے فروخت کرنا اللہ کو اکبر منڈی اندر جا کر کے اس دینار ایک دینار دے بدلے دے اندر میرے واسطے ایک بکری خرید کے لے آ پتہ لگے تو کیسا تاجر جی محبوبا جویں تہاڈا آرڈر اے حضرت عروہ رضی اللہ تعالی نے دینار نال لے لیا وے چلدے چلدے منڈی اندر چلے گئے نے حضرات او تاجر جا رہیا وے جنوں میرے نبی نے چنگا تے سیاڑا تاجر آکھے اے اسی تے اونوں چنگا نے آنا جڑا بے ایمانی دے اندر بہتا جناب دا لاندا ہوے اسی تے اونوں چنگا تاجر آنے آ جنوں فراڈ بہتا کرنا آندا ہوے اسی تے اونوں چنگا تاجر آنے آ جڑا پرلے درجے دا خائن آدمی ہوے لوکاں نال زیادتی کرنے والا ہوے مگر سونے اے او تاجر اے جنوں میرے نبی نے برکت دیاں دعاواں دتیاں نے اے او تاجر اے جنوں میرے نبی نے چنگا تاجر آکھے اے گئے نے جناب منڈی دے اندر دو روایات ملدیاں نے ایک روایت اندر آندا وے اللہ کو اکبر اس تاجر نے اللہ کو اکبر آ کر کے جناب ایک بکری خریدی ایک دینار دی رستے دے اندر آ کے بکری سیل کیتی ایک بندے نے آکھیا بکری مینوں بڑی پسند آ گئی اے اے بکری اللہ واسطے جناب اللہ کو اکبر میں نہ سودا کر لو حضرت عروہ فرماندے نے میں بکری تینوں بیچ دینا وا مگر ایک دینار دی نہیں دیڑی میں دو دیناراں دی بکری ویچاں گا دو دیناراں دی بکری بیچ دیتی اے واپس جا کے ایک دینار دی بکری خرید رہی اے اللہ کو اکبر دوسری روایت اندر آندا دو بکریاں خریدیاں ایک دینار دی آ تے واپس آئے نے رستے اندر سودا آیا تے ایک دینار دی ایک بکری بیچ دیتی اے نبی پاک علیہ السلام کول آ گئے آ کے کہن لگے کملی والیاں سونیا محبوبا اللہ دے نبی جی لو بکری بھی لے لو تے دینار بھی لے لو تاجر مزہ نہیں آ گیا تجارت دا پر میں بکری بھی لے لو تے سونیا محبوبا تسی دینار بھی لے تے اللہ دے نبی تاجر وچ آ گئے سوچی پے گئے ایک دینار دیتا ہے اے دینار بھی کول لئی پھردا ہے تے بکری بھی لے کے آ گیا اپاں تے خیر نال پوچھیا ہی نہیں نا کدی بیٹی جاندی ہے یونیورسٹی دے اندر کالج اندر پڑھن واسطے پوچھا ہی نہیں بیٹا میرے کول تے تیری فیس نہیں دتی جاندی تے تو 36,000 دا موبائل کتھوں لیاندا ہے کدی پوچھیا بیٹا جاندا ہے کالج دے اندر اونوں نہیں کدی پوچھیا بیٹا میں تیری فیس نہیں ادا کر سکدا تینوں چاہی دے کپڑے نہیں لے کے دے سکدا تو 10,000 دا سوٹ کتھوں لے کے آ او چوریاں تے نہیں کرن لگ گیا بیٹی اپنی غیرت دا جنازہ تے نہیں او کڑھایا اسی کدی سوال نہیں کیتا محبوب فرماندے نوروا کی کیتا دینار بھی تیرے کول ہے بکری بھی لے محبوبا چوری نہیں کیتی ہائے ہائے میرے نبی دی سنت تے آپ دی عادت تو صدقے جاواں محبوب فرماندے نے کیویں لے کے سارا ماجرا سنایا اللہ دے رسول فرماندے ہیں نبی پاک راضی ہو گئے خوش ہو گئے آقا فرماندے نے گل سننا عروہ مینوں تیریاں دو گلاں بڑیاں پیاریاں لگیاں نے بڑیاں محبوب لگیاں نے فرمایا محبوبا کیڑیاں کیڑیاں گل سننا توجہ دے نال فرمایا ایک تے تو تاجر بڑا سیاڑا وے تے دوسرے نمبر تے بندہ بڑا امانتدار اے اللہ اکبر میں تینوں ایک دینار دیتا سی جویں بھی ہویا تو دینار بھی کما آیا بکری بھی لے کے آیا تو چاندا دینار کول رکھ لیندا بکری مینوں دے دیندا مگر امانت داری وکھائیے بکری بھی دیتی دینار بھی دیتا تینوں میں مینوں تیریاں دو گلاں بڑیاں پسند آیا حضرت عروہ رضی اللہ کو تعالی فرماندے ماں بہو سنیا جے گل چنگی لگی اے تے پھر اللہ دی بار گاندر دعا کر دیو کائنات دا رب اللہ کو اکبر میرے واسطے کو برکت دی دعا ہی کر چھڈو نا تے میرے نبی نے اس موقع تے دعا کیتی اے ان صلاتک کا سکن لہم حضور دیاں دعاواں بڑی برکت تے رحمت والیاں نبی پاک نے دعا کیتی اللہ سنیا عروہ تاجر بھی بڑا چنگا اے بندہ بھی بڑا امانتدار اے کائنات دے رب میرے عروہ نو رحمت دے نال نواز دے عروہ نو برکت نال نواز دے حضور نے دعا کیتی پھر پتہ ہے کتنی برکت ہوئی حضرت عروہ تاجر دے سیانے سن پر گھروں بڑے ہی ماڑے سن بڑے غریب آدمی سن صحابہ دے نے نبی پاک دی دعا دے بعد اسی او مندر بھی ویکھے رہے عروہ دے گھر دے سامنے 70
घोड़े बजे होया करते सन, इतना अल्लाह ने नवाजिया। हजरत उरवा फरमाते ने लोगो नबी पाक की दुआ दे बाद मैं अगर मिट्टी का भी सौदा करता सी अल्लाह मैनु मिट्टी विच भी मुनाफे देंदा सी। ऐसी नबी पाक दी दुआ। ते इत्थे मैं गल करां जांदियां जांदियां मैं जिन्नियां दुआवां दा जिक्र कीता है नबी पाक ने दुआ मंगी किहदे कोल, किहदे कोल मंगी है ते आपां किहदे कोल मंगणी, क्योंकि अल्लाह दे इलावा को दे सकदा। लो फिर जांदे आ जांदे पैगाम भी सुन लो फकीर दा। अल्लाह बरगा ज़माने ते दसो केड़ा सखी होवे, कहो सुभान अल्लाह तुहाडी जान छड्डां है काली बैठे हो ते मैं भी काला। अल्लाह वरगा ज़माने ते दसो केड़ा सखी होवे, जिथों मंगदा नबी होवे, जिथों मंगदा अली होवे। अल्लाह वरगा ज़माने ते दसो केड़ा सखी होवे, तौहीद अल्लाह दी हर वेले मैं ऐसे लई सुनाना वा, तौहीद अल्लाह दी हर वेले मैं ऐसे लई सुनाना वा, सारे दर छट के इक दर ते ऐसे लई सर झुकाना वा, के जावा जद मैं कबर अंदर, के जावा जद मैं कबर अंदर, कबर मेरी सजी होवे। अल्लाह वरगा ज़माने ते दसो केड़ा सखी होवे। बड़ा प्यार वाला जुमला, मैं नहीं कहना तुसी आपे सुभान अल्लाह कहना है। जुमला एडा प्यारा, दुआ मंगदा रब कोलो के साथ सोने दा नसीब होवे, दुआ मंगदा रब कोलो के साथ सोने दा नसीब होवे, पानी कौसर दा इंज पीवा के बुक सोने दा करीब होवे, के बुक सोने दा करीब होवे, होठ मेरे लगे होवन, होठ तुहाडे लगे होवन, सोने दी सोनी तली होवे। अल्लाह वरगा ज़माने ते दसो केड़ा सखी होवे। नबी पाक दे गल्लां बड़ियां लंबियां ने, करदा जावांगा बात नहीं मुकेगी, रात मुक जाएगी, पर हल फिर कदी मौका बनिया तफसीली बातां होणगियां। नबी पाक अलैहि सलाम ने तुहाडे वास्ते भी दुआवां कीतियां। हुजूर फरमांदे ने रहीम अल्लाह, अल्लाह उस बंदे ते रहम कर, बरकत नाल नवाज दे जिहड़ा बंदा असर दी नमाज, दिगर वाली असर दी नमाज जिहड़ा बंदा पढ़े ते असर दे फर्जां तों पहले चार रकतां नफली नमाज पढ़े, उहनूं नबी पाक ने रहमत ते बरकत दी दुआ दित्ती। नबी पाक फरमांदे ने जिहड़े रात नूं उठ के तहज्जुद दी नमाज अदा करन, हुजूर ने उहनां नूं भी बरकत दी दुआ दित्ती है। हुजूर फरमांदे ने अल्लाह उहनूं भी बरकत ते रहमत नाल नवाज दे जेड़े लैन देन दे मामलात अंदर आसानी पैदा कर दे। दुकानदार हो, जिमीदार हो, अल्लाह दी रज़ा वास्ते आसानियां पैदा करया करो। नबी पाक दी दुआए रहमत लब जाएगी। आका अली सलाम फरमांदे ने अल्लाह उहदा चेहरा तरो ताज़ा रहे, वह बंदा बादो शाद खुशहाल चंगा खाए चंगा पाए, अल्लाह हमेशा ही रौनक रहन। केड़ा फरमाया जेड़ा मेरी हदीस नूं सुणे, जिवें सुणे फिर अगे उवें ही लोकां तक पहुंचा देवे, ये बंदा हमेशा ही रौनक माणे, हमेशा ही बरकतां होण। ओ लोकां नूं गाणे ते फिल्मां ते गंदे ड्रामे बड़े पहुंचांदे, ओ नबी पाक दी हदीस भी सुणाया। देखो ना जिन्ने तुहानूं उलमा नजर आ रहे ने माशाल्लाह सारयां दे चेहरयां ते रौनकां बरकतां नजर आ रही, क्यों? ये नबी पाक दीआं हदीसां अगे सुणा दो। ऐ जिहड़े चेहरयां ते 12 बजे होए ना, हुजूर दीआं हदीसां अगे सुणाया करो, रौनकां आ जाणगीआं। मैं गल इहनां लफ्ज़ां ते मुकावां, गल याद आ गई। मैं पंजाब दी आखरी तहसील
جناب رحیم یار خان دے علاقے دے اندر میں گیا تقریر کرن واسطے، بھائیاں مینوں موضوع دتا عدل و انصاف، میں کو پونے دو گھنٹے دی گفتگو کیتی تے عدل دا اے ہی ہے نا کہ سارے واسطے ایکو جا سلوک، ایک جا برابری ہونی چاہیے، جویں امیر اونجی غریب سارے نوں ایکو نظر ویکھیا جائے، عدل تے اس چیز دا نام ہے۔ میں پونے دو گھنٹے تقریر کیتی، تقریر کرن تو بعد جدوں کھانا کھان لگے نا ادھر جا رہے سی تے ایک بابا جی میرے پیچھے پیچھے، بھی مولوی سانوں پونے دو گھنٹے عدل دا آکھیا، ہن مولوی دا وی عدل ویکھیے کنا کرے، تو جدوں گیا کھانا کھان واسطے تانوں پتا ہے بھی ہر پروگرام تے ہر محفل تے عوام واسطے چوڑ ہوندے نے تے مولویاں واسطے ماحول چنگا ہوتا ہے کھان پین، جدو کھان لگے اتنے بکرا سی مچھلی کا گوشت سی، میں پہلا لکما لایا تو بابا جی دروازے کھڑے ہو کہندے نے مولوی جی یہ عدل ہو رہے ہیں، میں جی مطلب اگر سانو چوڑ تے آپ بکرے ادھر آدھے عدل برابری، میں کہا بابا جی گل اصل یہ بھی سانو نبی پاک دی دعا لگی، حضور نے دعا نہیں فرمایا نبی پاک دی حدیث کے پہنچایا کرو، اللہ فرماندے نے خوش من اموالہم صدقاتن تطہرہم وتزکیہم بها وصلی علیہم ان صلاتک سکن لہم، اللہ رب العالمین فرماندے نے سنے امت واسطے دعاواں کریا کرو، تہاڈیاں دعاواں انو فائدہ دین گیاں، چلو پھر جاندیاں جاندیاں محبت دا ترانہ، میرے نبی نے اینیاں دعاواں دتیاں، اینا پیار کیتا، اینا وعدے کے نبی جی تو غم خار کون ہے، بد کے پیغمبر تو غم خار کون ہے، کسے نال کردا انج پیار کون ہے، بد کے محمد تو غم خار کون ہے، روح مصطفیٰ دی زیارت دا یارو، روح مصطفیٰ دی زیارت دا یارو، صحابہ تو ود کے طلبگار کون ہے، بد کے نبی جی تو غم خار کون ہے، بڑا پیارا جملہ سمجھداروں نوں سمجھ آئے گا، کہ لب میرے چپ ہیں اشارے نہیں کردا، لب میرے چپ ہیں اشارے نہیں کردا، وفا مات پوچھ لو، وفا مات پوچھ لو، وفادار کون ہے، بد کے نبی جی تو غم خار کون ہے۔